چودھری محسن، سٹیل دیاں مچھاں والیا۔ او میں کہندا، میں تینوں گانا وی سناواں گا، آپاں چھڑے آں، چھڑے۔ آ گئے۔ نہ تے پائے کے ڈھولا کپڑے میں، گل لا کے تیرا چولا، او بک بک میں رونی آں۔ مینوں انج نہیں ٹھاندی یار، مینوں انج نہیں ٹھاندی یار، کریں ساڈے کول دوریاں تے غیراں نال پیار۔ پتنا تے بہہ کے ڈھولا ویکھاں میں تیرے راہ، نہ آیو وعدہ کر کے او دلدار کوڑیا۔ واہ، واہ، مینوں انج نہیں ٹھاندی یار، مینوں انج نہیں ٹھاندی یار، کریں ساڈے کول دوریاں تے غیراں نال پیار۔ کنی واری میں سلیم سیانے نوں آکھیا کہ چھڑیاں نوں روک دتا کرو، گانے وجانے گائی رکھدے نیں۔ سلیم سیانا تے باز آندا ہی نہیں پیا، نہ انہاں نوں جا کے روکدا ہے۔ او ساڈی زندگی دے دو ہن شوق، او سوہنی گڈی تے سوہنے لوک۔ سلیم سیانیا، گڈی دا تینوں بڑا شوق ہے، پر تیری قسمت ہی نہیں ہیگی چنگی۔ او تینوں کاہے گڈی تے جٹانا؟ چلو اللہ دے دیسی، کدی تے دیسی۔ میں ویکھ لا، سلیم سیانے نوں آکھیا وی آ بھئی چھڑیاں روک کے آ، تے میں ہن مڑ دوویں وار روک کے آئی کھلوتی آں چھڑیاں، تے مڑ وی او نہیں باز آندے پئے۔ کی توں شور مچائی کھلوتی ہیں؟ توں پچھدا پیا کی شور پائی کھڑی؟ شور اے پائی کھلوتی، دو واری میں چھڑیاں تے گئی کھلوتی آں، میں کہیا گانا وجانا بند کرو، میرے روکن دے باوجود وی او شور پائی کھلوتے نیں۔ اوئے، حال ہویا، حال ہویا، میں کی کراں، کیہڑے پاسے جاواں؟ اوئے، 72 واری انہاں نوں میں وی روک کے آیا۔ اوئے، کوئی انہاں دا حل سوچنا پوسی۔ انہاں تاں چھڑیاں ذلیل کر ماریا ہیگا۔ انہاں دا سوچ لو کچھ، تے تیرے واسطے چنگی گل ہے، نہ سوچسیں تے انہاں دا کوئی علاج مڑ میں چنگا جیہا ہی سوچساں۔ توں ہن میری گل سن لا کن کھول کے۔ توں ہن کرنا ہے بیمار دا ناٹک۔ میں انہاں نوں آکھنا میرے گھر دی اے بیمار، بندہ بن جاؤ۔ جے نہ بنے تاں مڑ میں آ رتی متار نہیں اے، مرچاں پیہون والی، اوہ نال انہاں نوں رگڑ کے آساں۔ چلو ٹھیک ہے۔ توں میری، میں تیرا، اگلی وی گل سن لا۔ او جیہڑا سلیم سیانا ہے نا، او اوندی سوانی جیہڑا ہے نا، بڑی نخرے کردی، پر سوہنی کوئی نہ۔ اگلے دن مینوں آہندی، وے ایتھوں نہ ٹپیا کر، میں تیری لت بھن دینی ہے۔ استاد جی، اج توں کوڑ ماردا پیا، کٹکاں دی سوہنی جی۔ آیا، ہاں۔ کالے پیپے تے کالی لک آ۔ او تینوں اوندے گوڈے نال بیٹھا رہیا کہ بڑی سوہنی ہے سلیم سیانے دی سوانی۔ تے ہور کی میں کوڑ ماردا پیا، چبل جائی جا۔ او چودھری محسن، او سلیم دی سوانی ایڈی کو سوہنی، آپاں چک لواں گے۔ او ککڑ، تیرے کول جگہ چکی نہیں جاندی تے سلیم سیانے دی سوانی چکی۔ آئے ویکھ یار، کجھ شرم کر جا، کجھ حیا کر جا۔ اینے وی چھڑے جیہڑے نا پاگل نہیں ہوندے جیڈا توں بن گیا۔ او سلیم سیانے دی آپاں سوانی چک لاں گے، اپنا ناں وی جگا ای۔ او چودھری محسن۔ ہاں جی جگیا، اگے کی کہہ رہے سی؟ اے اس گل نوں چھڈو، تسی اک گانا گاؤ۔ گانا گاواں؟ ہاں۔ 26 کبوتر لمے مریندے پر ماہیا، سانوں دکھی کر کے آپ تاں وسدے او گھر ماہیا۔ ویکھ چھڑے ہن مڑ گانا۔ 26 کبوتر لمے مریندے پر ماہیا، سلیم دی سوانی آ کے ساڈے کول وس جا گھر ماہیا۔ اے کتے دے بچیا، او 26 کبوتر اڈائی کھلوتا، تینوں سور آ، تینوں موت پوے، او شالا تیری ککھ نہ رہوے کلی وچ۔ ہاں۔ ایڈی کوئی بھیڑی آواز، ایڈے، ایہہ تے کھوتا جی وی نہیں بولدا۔ کھوتے دی آواز کہ پتہ نہیں کدے سور دی آواز۔ مینوں تاں لگدا وی نہیں ہوندا گانا، مینوں تاں نہیں لگدا پیا جو کھوتا ہی ہنکدا پیا۔ توں ایک کم کر، میں انہاں دا علاج کرنا، تے او آپاں دی رتی بھلا متار کدے متار، اوندے نال انہاں نوں میں سیٹ کرنا۔ اج انہاں نوں میں روک کے آؤنا پیار نال بھئی رک جاؤ تے گل چنگی نے، جے نہ رکسو تے تہاڈیاں لتاں کٹ دینیاں، لتاں۔ بھلا اپنے اندر ویکھ۔ اک تاں جدوں ضرورت دی شے دی کم دی پوندی ہے، ضرورت دی شے لبھدی کوئی نہیں۔ ہن کدے گئی ہے۔ 26 کبوتر لمے مریندے پر ماہیا، آ گوانڈھیاں دا راجا وے، جیہڑے ساڈے کول آ کے وسدے نیں۔ کھڑا تیں چگل کیتی کہ ویچ تے کیتی؟ گانا گائی کھڑے چگل چگل کر کے۔ اوئے اگاں ٹوریا، ٹوریا، سلیم سیانے دی سوانی بڑی بیمار ہوئی بیٹھی ہے، تہانوں پتہ ہے؟ اور بھاجا پچھ آئیے۔ اگاں ٹریا، ٹھڈا وی آ گیا مینوں تاں۔ توں تاں ڈگدا ٹہندا پیا۔ ہاں بلو، توں سنا طبیعت دی؟ طبیعت تے میری ٹھیک ہے، بہو، کیویں کیویں آ جانا ہویا؟ اساں تاں سنیا تیری طبیعت بڑی خراب ہے، بیمار آئی تاں تے۔ میری طبیعت خراب کونی آ، جیہڑے چھڑے نے ذلیل ادھر آندے ساڈے نال، ہاں۔ او نت گانا وجانا کردے ہن تے او اسی ناٹک کر کے میں کہ میں بیمار ہو جانی آں، تے سلیم انہاں نوں روک کے آسی۔ ہن کدھر گیا سلیم سیانا؟ ادا ہی گیا ہویا ہونا، لے او اج مڑ شروع ہوئے بیٹھے ہاں۔ استاد محسن تے اللہ جانے جگا سور کدے گیا، اللہ جانے بڑے ٹائم دے گئے ہوئے نے۔ آیا، آیا کھڑا ہے۔ اوئے ہوئے ہوئے۔ او لاچی۔ ہاں، جگا کدے؟ جگے دا ایکسیڈنٹ ہو گیا، لت بھج گئی، لت کمینے دی۔ ہن لڑائی the time ہویا تے اوندی لت کڑے گئی ہے۔ اوئے ہن تاں گوانڈھی وی آون والے ہونے متاراں شتاراں چا کے۔ اڑیا کیوں میں؟ اڑیا باؤ۔ ہاں، کڈھیا ہے، وچ وجیا، وچ۔ اوئے، کیا بھج کے گانا سنا۔ اوندی لت کڑکی پئی، تینوں گانے دی پئی کھڑی، متاراں اتوں آون والیاں۔ اوندی لت بھجن دی خوشی سنا دے۔ ٹھیک ہے، حیاتیاں، بسم اللہ کراں، لاچی۔ 26 کبوتر لمے مریندے پر ماہیا، سانوں دکھی کر کے۔ او پارو، او کوئی ساڈا ویکھ لا غریباں دا، تے نال تیرے گھر ہو۔ اوئے۔ تینوں میں کنی واری آکھیا، تینوں میں 7200 واری روک کے گیا بھئی آ جیہڑی چبل چبل نہ کیتی کرو۔ او میری جوان سوانی، اللہ دے بندے، تسی گندے گندے گانے گائی رکھدے نے چبلاں جان دیاں ہو کے۔ توں ایتھے آیا کیویں؟ ایں سر لا جا تے چنگی گل ہے۔ متار مار کے نا، تیرا میں گانگا کھول دینا، تے لہو چٹدا جاسیں گھر تائیں۔ تیری سوانی دا ناں بلو ہے نا، بلو۔ او تینوں پٹیاں کریسی، پٹیاں۔ سر لا جا، گھر دا راہ ویکھ، آ ویکھ رہا۔ ذلیل دے بچے آ۔ چل۔ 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 میں تاں میرے گھر کی لانا؟ چل، چل دفع ہو۔ تیری اینی جرات۔ میں تیرے نال نبڑ لینا، میں گھروں وئی آواں اک واری۔ اچھا، کوئی چوڑیاں پائیاں ہوئیاں چبال جے۔ سلیم سیانا ہلی نہیں آیا گا بھرجائی۔ آیا کھلوتا۔ اوئے میرا بھرا، کی ہویا ای؟ اوئے میں کی دساں؟ دس۔ اوئے کی نہ دساں؟ اوئے انہاں مینوں اگوں دھوتا ہے۔ اوئے کچھ سانوں وی دس چا۔ اوئے ایہہ نہیں تیری سمجھ آنی، چبل جان دیا، مینوں ماریا ای نے ماریا۔ سانوں کی پتہ، توں تاں رناں طرح ہونگا پیا بھرنا، جی میں ڈولے چ وڑوں گا تو صحیح ہے، دس لگے سانوں۔ اوئے مینوں اج جیہڑا نہیں محسن چوہدری، محسن چوہدری۔ ہاں۔ او نال اک ٹنڈا اک نال رکھی ودا ہوندا، ایڈا سارا۔ ہاں، او لاچی۔ ہاں۔ انہاں دوواں جنے مینوں رل کے ماریا ہے گا اے۔ تے مڑ لکھ دی لعنت تے، توں روندا بیٹھا، تے مینوں تاں دس، آپاں جا کے انہاں نال ہنے مک لینے آں۔ توں متار چا اج انہاں آ بھائی، میری سن لو، میری سن لو۔ اوئے رمنی جھٹکیا، او توں میرے نال چل، آپاں انہاں نوں ماریے۔ میں بہو، میں نہیں لڑائی لڑ سکدا۔ اوئے لکھ دی لعنت تے تہاڈے مرداں تے، بھج جاؤ، آپاں نال مک لینے آں۔ میں تاں ہن کیوں نہ لا۔ چلو، چلو۔ بھج جاؤ۔ تسی پھد کر تہاڈے مرداں تے۔ میری گل سن، پھد کر۔ اگاں جاؤ، اگاں جاؤ، لڑو۔ میں نہیں لڑوں۔ چوڑیاں پا لا، چوڑیاں۔ اتھوں تینوں میں لیا دینا بازار دے وچوں۔ جا توں چوڑیاں۔ میرے نال بکواس، میرے نال بکواس۔ اے مینوں آہندا چوڑیاں پا لا۔ او صحیح گل پیا کردا، بے غیرت، چوڑیاں پا کے اندر بہہ جا کڑیاں طرح۔ میں اندر بیٹھا، توں جا۔ اے میں تینوں صاف دس۔ میری گل سن۔ میں جاؤں، میں توں نہ جا۔ میں تیری صاف تصویر لاساں، پوسٹر لاساں، ساہیوال دے وڈے تے جیہڑا پل نہیں ہیگا، اوتھوں لہون والے گڈیاں والے، چڑھن والے وی تینوں ویکھسن بھئی رمضان، محمد رمضان رمزی جھٹکا خسرا۔ خسرا، توں وی خسرا ہے۔ ہائے۔ ارے مرید آ۔ او میں مرو دا۔ ارے مرید کٹی گیا کہ ہن ایتھے پٹدا پیا۔ مینوں غیرت آ گئی ہے۔ اونے پائے مارن توں پہلے میں تینوں نہ ماری۔ ایڈا توں ہوندا تے تینوں اتھے غیرت آ جانی آ۔ یار بھائی آؤ۔ سانوں جاون دے۔ تسی آؤ، آؤ۔ آ جا بھائی، آ جا۔ لعنت اے رن مرید، توں آپ ہے، جا۔ رن مرید آ، پسینہ پسینے کر گیا مینوں۔ ٹھر گئیاں اکھیاں تے ٹھر گیا دل۔ او گانا لگا سورا۔ اج مینوں راہ اتے آئے گیا۔ آئے، آئے، کیا ہوئے؟ آئے۔ کسے خسریاں دے دھی ہے جی یار۔ تینوں میں 7200 واری روکیا ہو۔ تینوں پتہ نا۔ پہلے گل سن میری۔ پہلے پھد پچھے مونج کر۔ ایدوں آ، ایدوں آ، بھرجائی، ایدوں آ، پھد کر رکھ۔ مونج کر۔ کیویں بدمعاشی کیتی؟ اگے بڑی بکواس پیا کرنا ایں۔ ہن بک بک کر۔ ہن میرے نال کر، ہن دے۔ اک گل میں تینوں دساں۔ ہاں۔ رناں دے سر تے مردائی تاں کوئی نہ ہوندی۔ اینوں پھدو نا، اینوں پھدو ذرا۔ رنا تینوں نہیں مارنا میرا بچہ، تینوں مرد مارے گا۔ آ لے، آ لے، آ لے۔ ہتھ لا سر توں۔ آ لے۔ اچھا، اگے بڑیاں گلاں کرنا، ہن ٹھیک لڑ میرے نال، تاں اٹھ۔ اوئے ہن سدھا نہیں ہے، اٹھ تاں۔ ایہہ تاں مینوں لگدا ای ویسے وی فوت ہو گیا۔ اٹھاؤ اینوں، اٹھاؤ اینوں، اینوں اٹھاؤ، اٹھاؤ۔ اٹھا، اٹھا، اینوں تاں اٹھا۔ اوئے اٹھا، اٹھی۔ اگے بڑا میرے بکھی پوندا چوں چوں کے۔ سلیم سیانیا، ایہہ تاں گیا ای مر، توں تاں جاسیں جیل وچ۔ ایہہ مر گیا اے؟ ہاں۔ ہماری مزید ایسی فنی ویڈیوز دیکھنے کے لیے سبسکرائب کریں لاچی 59 اور بیل آئیکن کو پریس کر لیں تاکہ ہر نوٹیفکیشن سب سے پہلے آپ کو پہنچے۔